کونین دے کونین دے والی دا گھر بار بڑا سونا کڑیاں حیرت نال کہندیاں نے انصار مدینہ دیاں نے عائشہ تیرے سردار بڑا سونا عائشہ تیرے سردار بڑا سونا بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپیندا ودائیں خدا سین دتیاں رضاماں دی سندا نبی دے بھی پیارے نے تو کیوں نہیں مندا خدا سائن دتیاں رضاماں دی سندا نبی دے بھی پیارے نے تو کیوں نہیں مندا تو انکار کر سے تا وچ نار سڑ سے مقدرانو اپنے گلیندا ودائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں اے مسجد نبوی پہ منظر وخاوے ابو بکر پیچھے علی نظر آوے اے مسجد نبوی پہ منظر وخاوے ابو بکر پیچھے علی نظر آوے علی تے صحابہ نے آپس چ بھائی تو اکلاں دے گھوڑے نسیندا ودائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں ابو بکر و فاروق عثمان پیارے میرے پیر حیدر دی اکھیاں دے تارے ابو بکر و فاروق عثمان پیارے میرے پیر حیدر دی اکھیاں دے تارے علی سائن بیعت جناں دی ہے کیتی تو شکوے انہاں دے کریندا ودائیں
تو شکوے انہاں دے کریندا ودائیں تو باغ فدق تے پریشان کیوں ہے علی سائیں دی حکمت حیران کیوں ہے تو باغ فدق تے پریشان کیوں ہے علی سائیں دی حکمت حیران کیوں ہے نی کمزور ہے در جو حق چھوڑ دے وے نی کمزور ہے در جو حق چھوڑ دے وے تو لوکانوں ایویں رویندا ودائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں نے حسنین زہرا صحابہ نو چاندے اے بدبخت اونا دے رتبے گھٹان دے نے حسنین زہرا صحابہ نو چاندے اے بدبخت اونا دے رتبے گھٹان دے علی تینو آکھے کہ جنت نو آجا تو نسلانو اپنی سڑیندا وندائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپیندا ودائیں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے پہلی مرتبہ شہر فیصل آباد دی عظیم و شان فقید المثال کانفرنس دے اندر حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت محترم حاجی محمد راشد صاحب حفظہ اللہ محترم الشیخ استاذ العلماء سید احمد چنوٹی صاحب حفظہ اللہ خطیب مسجد حاضہ تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے رات گئے تک اللہ دے قہرچ موجود ہو اللہ تمام دی حاضری نو قبول فرما لے حدیث پاک اندر آندہ ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اللہ تعالیٰ جنہوں کسی بندے نال محبت کر دے تو حضرت جبرائیل علیہ السلام نو حکم دے دینے کہ بھی اے جبرائیل دنیا فلاں بن فلاں بندہ میں نو بڑا ہی محبوب اور پیارا ہے میں بھی اندے نال پیار کرنا لہذا تم ہی اندے نال محبت کریا کر اللہ دے حکم نال حضرت جبرائیل علیہ السلام بھی اللہ دے اس محبوب بندے نال محبت کرن لگ جاندے پھر حضرت جبرائیل تمام فرشتیاں نو اعلان کر دینے بھئی دنیا فلاں بن فلاں بندہ اللہ نو بڑا پیارا ہے اللہ بھی او دے نال محبت کرتا ہے میں بھی او دے نال محبت کرنا تے تسی سارے بھی او دے نال محبت کرو پھر سارے فرشتے بھی انہوں اپنا محبوب بنا لیندے پھر مال کے کائنات اپنے اس محبوب بندے تے اس قدر مہربان ہوندے کہ اللہ تعالیٰ اپنی ہر مخلوق دے سینے اندر اپنے اس محبوب بندے دی محبت پیدا کر دیندے ہر چیز او دا ادب او دا احترام کرن لگ جائے حضرات محترم اللہ تعالیٰ دی بنائی تمام مخلوقات دے وچوں اشرف المخلوقات انسان ہے انساناں وچوں اللہ تعالیٰ دے محبوب اور برگزیدہ بندے انبیاء علیہ السلام ہیں اور انبیاء دی جماعت دے بعد اللہ تعالیٰ دے محبوب ترین لوگ اللہ دے خاص لوگ اللہ دے چنیدہ لوگ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین
اس حدیث نو سامنے رکھیا جائے تے سمجھ آندی ہے صحابہ کرام و اہل بیت اعظام رضوان اللہ علیہ مجمعین او عظیم جماعت نے جنہاں نال اللہ بھی پیار کردا ہے تے اللہ دے پاک بعد فرشتے بھی محبت کردے، اللہ دے فرشتے بھی انہاں نال پیار کردے، تو پھر سانو بھی ان صحابہ نال محبت اور پیار اور الفت اور عقیدت ہونی چاہیے، اور ساڈے دل اندر بھی صحابہ اور اہل بیت دا ادب اور حیا ہونا چاہیے جنہاں دا حیا آسمان دے فرشتے بھی کر دے۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو، میں اپنے مخصوص وقت دے اندر چند معروضات تواڈے سامنے رکھنیاں نے۔ میں عرض کرنا چاہنا فرشتوں کا صحابہ سے پیار، فرشتیاں دی صحابہ نال محبت، کیسے عظیم لوگ نے جنہاں نال آسمان دے فرشتے بھی محبت کر دے۔ آؤ ذرا انہاں دی محبت دیاں چند مثالاں پیش کراں تواڈے سامنے، توجہ فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے، اللہ رب العالمین فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ، فرمایا او لوگ جنہاں آکھیا ساڈا رب اللہ ہے، ساڈا مشکل کشا اللہ ہے، حاجت روا اللہ ہے، دستگیر و غوث آدم اللہ ہے، اللہ مشکل کشا اور اللہ وحدہ لا شریک ہے، لات منات عزت خبل تبت سوات یوم کی نفی کی تھی، ایک رب دی ذات تے ایمان لے کر کے آئے۔ اللہ فرماتے نے ثم استقاموا، پھر اندے تے استقامت اختیار کی تھی، آندیاں بڑیاں آئیاں، طوفان بڑے آئے، ٹینشناں بڑیاں آئیاں، مصیبتاں دا سامنا کرنا پیا، مگر ثم استقاموا، اور ڈٹ گئے سکیدے تے، اللہ اکبر، ہر طرح دی قربانی پیش کر دیتی، مگر رب دی توحید تے آنچ نہیں آن دیتی، اپنے عقیدے تے آنچ نہیں آن دیتی۔ واللہ کریم فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا، فرمایا ایسے لوگاں دے کول اللہ دے فرشتیاں دے نے، آسمان تو رب دے فرشتیاں دا نزول ہوندا ہے، تو آ کے کہندے نے اللہ تخافوا ولا تحزنوا، فرمایا ایمان والےو گھبرا نہ جایا جے، تواڈے واسطے کوئی خوف نہیں، کوئی رنج و ملال نہیں، کوئی پریشانی نہیں۔ اللہ اکبر، تسی عقیدہ توحید تے ڈٹ گئے جے، تواڈے واسطے جنت دیاں بشارتاں، تواڈے واسطے جنت دیاں خوشخبریاں نے۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، اللہ اکبر، ایت کریمہ جڑی ہے نا، ایدی تفسیر اگر بنتے نظر آن گے، میرے پیغمبر دے صحابہ بندے نظر آن گے، اور نہ کیا ساڈا رب اللہ ہے، پھر تسی جان دیو مشرکین مکہ نے میرے پیغمبر دے صحابہ نو کس قدر پریشان کیتا، کس قدر آندیاں تے مصیبتاں دا سامنا کرنا پیا، مگر ڈولے نہیں میرے پیغمبر دے صحابہ۔ اے تے اسیاں نا جنہاں دے سامنے رب دا قرآن ہوندا ہے، سامنے نبی پاک دا فرمان ہوندا ہے، اسی برادری ویکھن لگ جانے آ، اسی سجن ویکھن لگ جانے آ، اسی خاندان تے قبیلہ ویکھن لگ جانے آ، اسی اپنی ناک ویکھن لگ جانے آ، اسی دنیا دے معاملات اندر گرفتار ہو کے قرآن و سنت دی مخالفت کرن لگ جانے آ،
مگر میں قربان جاواں میرے پیغمبر دے صحابہ و عظیم لوگ نے جنہ آکھیا ساڈا رب اللہ ہے، پھر ہمیشہ اس قدر آئیاں کہ سیدہ زنیرہ دیاں آنکھاں کر دیتیاں گئیاں، مگر ثم استقاموا انہاں استقامت اختیار کی تھی۔ حضرات محترم سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا دے بدن دے دو ٹکڑے کر دیتے گئے، مگر ثم استقاموا انہاں استقامت اختیار کی تھی۔ کسی حضرت خباب رضی اللہ تعالی عنہ انگاریاں تے لٹا دیتا گیا، استقامت اختیار کی تھی۔ کسی حضرت خبیب رضی اللہ تعالی عنہ سولی تے چڑھا دیتا گیا، استقامت اختیار کی تھی۔ میرے بلال نو تپدے صحراواں دے اندر گرم ریتاں تے لٹایا گیا، پتھراں تے کشیٹیا گیا، انہاں استقامت اختیار کی تھی۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے جسم دے ایک ایک جزو نو کاٹ دیتا گیا، انہاں استقامت اختیار کی تھی۔ صحابہ و عظیم جماعت نے جنہ ماپے قربان کیتے تھے اللہ دے دین واسطے، جنہ بچے قربان کیتے تھے اللہ دے دین واسطے، جنہ وطن قربان کیتا تھے اللہ دے دین واسطے، اور آکھیا ساڈا رب اللہ ہے۔ مشرکین مکہ نے انہاں نال تعلقات ختم کر دیتے، اور آکھیا ساڈا رب اللہ ہے۔ مشرکین مکہ نے انہاں دیاں دولتاں لٹ لیاں، اور آکھیا ساڈا رب اللہ ہے۔ مشرکین مکہ نے انہاں رشتہ داریاں توڑ لیاں، اور آکھیا ساڈا رب اللہ ہے۔ انہاں نوں ماپے چھڈنے پے گئے، اور آکھیا ساڈا رب اللہ ہے۔ انہاں نوں گھروں کر دیتا گیا، اور آکھیا ساڈا رب اللہ ہے۔ حضرات محترم ضلع وطن کر دیتا گیا، اور آکھیا ساڈا رب اللہ ہے۔ انہاں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے، مگر حضرات محترم فلسفہ شہادت کانفرنس تے آن والے میرے مسلمان بھائیو، میرے پیغمبر دے صحابہ ہر طرح دی قربانی پیش کیتی ہے، اس کے باوجود کہ مصیبتاں بڑیاں آئیاں، میرے نبی دے یاراں نے سر چکایا بھی ایک کائنات دے رب دے سامنے میں، سر کٹایا بھی اللہ واسطے وے۔ پھر مننا پے گا فیصلہ۔ جزاک اللہ ماشاءاللہ۔ پھر مننا پے گا فیصلہ بادیو، نبی پاک علیہ السلام دے صحابہ و عظیم لوگ نے جنہ دے بارے اللہ فرماتے نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا۔ میرے پیغمبر دے صحابہ سونے دے یاراں دیاری کمال مدنی دیارا، دیاری کمال جگتے نہ مل دی جس دی مثال، آقا دیارا مدنی دیارا۔ چربی جو پگھلی کونے بھی بوٹے گئے، کھا کھا کے مارا پنڈے بھی سوجے گئے، کھا کھا کے مارا پنڈے بھی سوجے گئے۔ کافر سے ظالم ظلماں چروجے گئے، کافر سے ظالم ظلماں چروجے گئے، پھر بھی نہ کلمہ چھڈیا بلال، آقا دیارا مدنی دیارا۔ اللہ فرماتے نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا۔ فرشتے اتر دینے کہندے نے تواڈے واسطے کوئی خوف نہیں، کوئی رنج و ملال نہیں، جنت دیاں بشارتاں تواڈے واسطے نے۔ فرشتوں کا صحابہ سے پیار، آؤ ذرا توجہ کریا جے، غور کریا جے، میں چند مثالاں پیش کراں تواڈے سامنے۔ مسلم شریف دی روایت
میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کار دے اندر تشریف فرمانے میرے پیغمبر موجود نے دروازے تے دست کوئی کون آیا اللہ اکبر ماں جی فرما دیا نے میں پتہ کیتا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آئے میں کیا سونے ہوں میرے بابا جان تشریف لے آئے نے تے اللہ دے نبی کار دے اندر بے تکلفی دی حالت دے اندر لیٹے ہوئے جویں بندہ بے تکلف دی حالت دے بے تکلفی دی حالت دے اندر لیٹ جاندا ہے کار دے اندر بندہ اللہ اکبر آرام کرتا پیا ہے نبی پاک علیہ السلام دی جناب پنڈیاں تو کپڑا ٹیا ہویا آقا فرماتے نے عائشہ پیاری ہے میرے صدیق نو اندر آن دی اجازت دیتی جائے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اندر آگے پھر دروازے تے دست کوئی کون آیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آئے سونے و جناب عمر آئے نے فرمایا عمر نو اجازت دیتی جائے جناب عمر بھی آ گئے اللہ دے نبی اونجی لیٹے تے گفتگو کرتے رہے پھر دروازے تے دست کوئی کون آیا دروازے تے فرمایا سونے ہو جناب عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ آئے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان دا نام سنیا تے نبی پاک علیہ السلام جلدی نہ لوٹ کے سیدھے ہو کے بیٹھے میرے پیغمبر نے پنڈلیاں والا کپڑا بھی درست فرمایا آقا فرماتے نے عائشہ ہن میرے عثمان نو اجازت دو عثمان نو اندر آن دو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بھی اندر آ گئے یعنی نبی پاک علیہ السلام دے نال محو گفتگو ہو گئے اللہ باتاں دے بعد میرے پیغمبر دے یار گھراں نو چلے گئے تے ماں جی فرماندی نے میں پوچھیا اللہ دے نبی میں عجیب منظر ویکھیا ہے تسی لیٹے ہوئے سی بے تکلفی دی حالت دے اندر پنڈلیاں تو کپڑا ٹیا ہوا میرے بابا آئے تسی اونجی لیٹے گفتگو کردے رہے جناب عمر آئے تسی اونجی لیٹے گفتگو کردے رہے حضرت عثمان آئے نے تسی اٹھ کے بیٹھ گئے سیدھے ہو کے بیٹھ گئے تسی پنڈلیاں والا کپڑا درست فرمایا وجہ کیے تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ پیاری ہے مینوں عثمان تو حیا بڑا آندا ہے اللہ اکبر محبوبہ دی وجہ کیے فرمایا عائشہ میں اس بندے دا حیا کیوں نہ کراں جدا حیا آسمان دے فرشتے بھی کردے نے میں اس بندے دا حیا کیوں نہ کرا جدا حیا آسمان دے پاک بعد فرشتے بھی کر دینے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا فرشتوں کا صحابہ سے پیار حضرات محترم جویں مولانا عظیم اختر صاحب حفظہ اللہ تہاڈے سامنے بات کر رہے سن کہ ایک صحابی دی کوئی جزوی فضیلت نو لے کے دوسرے صحابی دی تنقیس نہیں کیتی جا سکتی ایتھے ایک غلط فہمی دا ادا کرنا چاہنا وا بات بندے دے دینے غلط فہمی ہوندی ہے سوال لے کے آندے نے لو جی اس حدیث تو تے معلوم پہ ہوندا ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا حیا آسمان دے فرشتے کردے نے کی معنی حضرت ابو بکر دا فرشتے حیا نہیں کردے حضرت عمر دا فرشتے حیا نہیں کردے نہ سونیا اس مجلس دے اندر اہل حق دی مجلس ہے اہل حدیث اہل سنت دی مجلس ہے اللہ اکبر ساڈی مجالس غلط فہمیاں پھیلان واسطے نہیں غلط فہمیاں دا دالا کرنے واسطے ہوندیاں نے اللہ دی توفیق دے نال میں دالا کرنا چاہنا اس غلط فہمی دا یہ بالکل مقصد نہیں ہے کہ حضرت عثمان دے علاوہ دوسرے صحابہ دا فرشتے حیا نہیں کردے اللہ اکبر اے وکھریاں وکھریاں فضیلتاں اللہ نے عطا کیتیاں نے صحابہ سارے دا فرشتے حیا کردے نے مگر اللہ اکبر اللہ نے اے وکھرے وکھرے اوصاف تے عظمتاں عطا کیتیاں نے ایتھے ویکھو نا ساڈی مجلس دے اندر گل اگر صداقت دی چھڑ جائے حضرت ابو بکر دا صدیق دا نمبر تے جناب ضرور ہی آ جائے گا ذکر ضرور ہو جائے گا گل عدالت دی چھڑ جائے گی حضرت عمر دا تذکرہ ضرور ہوئے گا گل جناب اللہ اکبر سخاوت تے حیا دی چھڑ جائے گی حضرت عثمان دا ذکر خیر ضرور ہوئے گا گل شجاعت تے دلہری دی چھڑ جائے گی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما دا ذکر ضرور ہوئے گا اے وکھریاں وکھریاں فضیلتاں نے نبی پاک علیہ السلام نے خود بھی اپنی حدیث مبارکہ دے اندر وکھرے وکھرے اوصاف صحابہ دے بیان کیتے آقا فرماتے نے لوگو میری امت دے اندر میری امت واسطے سب تو زیادہ رحم دل شخصیت شفقت کرنے والی شخصیت حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ اور سب تو زیادہ غیرت والی شخصیت اللہ دے دین دے معاملے اندر رب دی توحید دے معاملے اندر حضرت عمر فاروق نے رضی اللہ تعالی
تعالی میری امت دے سب تو زیادہ حیادار انسان حضرت عثمان غنی رضی اللہ تعالی میری امت دے سب تو اچھے قاضی سب تو اچھے جسٹس حضرت علی المرتضی رضی اللہ تعالی اللہ دے نبی وکھریاں وکھریاں فضیلتاں پہ بیان کر دینے اور ایندا معنی ہرگز دے نہیں ہے کہ باقی صحابہ اچھا عدل والے نہیں سن کہ باقی صحابہ دی عدالت اچھی نہیں سی باقی صحابہ سخی نہیں سن یہ وکھرے وکھرے اور صاف اللہ نے عطا کیتے نے ویسے بھی حضرت عثمان رضی اللہ تعالی او میرے نبی دا عظیم صحابی ہے جدے حیا دیاں مثالاں دتیاں جاندیاں نے جاننا ہے فیصلہ بادیا کتنا حیادار میرے نبی دا صحابی جن نے دور جہالت اندر بھی کدی بدکاری نہیں سی کیتی کدی زنا نہیں سی کیتا ایڈا حیادار حضرات سیرت دیاں کتاباں اندر ملدا ہے حضرت عثمان رضی اللہ تعالی نے ایڈے حیادار سن جدوں غسل خانے دے اندر غسل کرن واسطے جاندے نا اوتھے بھی اپنا تہبند نہیں سی اتاریا کردے صحابہ کہندے نے امیر المومنین جی ایتھے تے لباس اتارن دی کوئی ممانت نہیں تسی ایتھے بھی لباس مکمل نہیں اتار دے تے میرے عثمان فرماندے نے لوگو پتہ مینوں ہی ہے مگر مینوں رب کولو حیا ہی بڑا آندا ہے اور کوئی نہ ویکھے میرا اللہ ویکھدا پیا ہے مینوں حیا ہی بڑا آندا ہے حضرت عثمان رضی اللہ تعالی ایڈے حیادار نے آپ فرماندے نے لوگو جس دن دا میں نبی پاک دے ہاتھ تے رکھ کے بیعت کیتی ہے اس دن تو بعد میں اپنا سجاد اپنی شرمگاہ نو کدی نہیں لایا شرمگاہ نو کدی نہیں لایا ایڈا حیاواں والا عثمان ایڈا عظمت والا عثمان اللہ اکبر کرتے ہیں حیا نوری عثمان غنی تیرا کرتے ہیں حیا نوری عثمان غنی تیرا آقا نے ہے بتلائی اس شان کے کیا کہنے سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے سرکار کے دیوانے میرے ملوے کیا جے پر دست نبی خاتم ایک شجر کے سائے میں پر دست نبی خاتم ایک شجر کے سائے میں عثمان کے لیے بیعت رضوان کے کیا کہنے عثمان کے لیے بیعت رضوان کے کیا کہنے سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے پاکیزہ مکرم اس انسان کے کیا کہنے قرآن ہے عثمان کا عثمان ہے قرآن کا قرآن ہے عثمان کا عثمان ہے قرآن کا قرآن کے کیا کہنے عثمان کے کیا کہنے اللہ اکبر حضرات محترم پتہ لگیا فرشتے صحابہ نال محبت کر دینے دوسری حدیث پاک تے غور کرے آجے نبی پاک علیہ السلام دے صحابہ صحابی آپ دے نال فرشتیاں دا پیار فرشتیاں دی محبت حدیث پاک اندر آندہ ہے میری تیری امی جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا ایک دن ان کر کے اجرے دے اندر کم کر دیاں پیاں نے باہر اللہ دے نبی تشریف فرمانے آقا فرمان دینے اے میری عائشہ اے میری حمیرہ جی سنیا محبوبہ کل کیے فرمایا ہونے میرے کو جبرائیل آیا ہے عائشہ جبرائیل تینوں سلام پیش پیا کر دائے
عائشہ ام المومنین نو رضی اللہ تعالی عنہا نو فرشتیاں دا سردار نوریاں دا سردار بامی عائشہ صدیقہ تیری عظمت نو سلام ہے، تیرے مقدرہ نو سلام ہے، اللہ اکبر دنیا جو مردی کر دی رہ جاوے فرشتیاں دا سردار ماں جی عائشہ نو سلام پیش کر دے اللہ دے نبی جی عائشہ صدیقہ نو میرا سلام کہہ چھڑو نا تے تسی جان دیو فرشتے اللہ دے حکم دے خلاف کوئی کام نہیں کر دے رب دی اجازت دے بغیر کوئی کام نہیں کر دے یعنی رب نے کلایا حضرت جبرائیل نے آ کے سلام دیتا امی عائشہ رضی اللہ تعالی عنہا نو اللہ اکبر ذات محترم میری ماں بہنوں غور کرے اجے امی عائشہ تے میں امام تمہیں سد کے جاواں اور میں نہیں آکھیا اللہ دے نبی میں تے فرشتے دی آواز سنی کوئی نہیں اللہ دے نبی میں تے جبرائیل نو ویکھیا ہی کوئی نہیں مینوں آواز سناؤ مینوں جناب جبرائیل دے ہاتھ وکھاؤ نہیں نہیں واہ امی عائشہ تیرے امام تو صدقے جائیے اللہ اکبر ماں جی فرماتی نے واہ علیکم السلام تے نال فرماتی اللہ دے نبی جو تسی ویکھدے پئے ہو او میں نہیں ویکھدی پئی اللہ اکبر میں قربان جاواں لہذا ویریو میری ماں بہنو ایمان انج دا لے کے آؤ ساڈا ایمان بڑا عجیب ہے حدیث سامنے ہوندی ہے اسی چونکہ چنانچہ اگر مگر کرن لگ جانے آ اللہ اکبر نبی پاک دا فرمان سامنے ہوندا ہے اسی جناب اولیاں پرلیاں گلاں کرن لگ جانے آ ایک امی عائشہ صدیقہ دا ایمان اللہ دے نبی جی میں جو تسی ویکھدے پئے ہو او میں نہیں ویکھدی پئی تے سونے فرماندے نے سلام آکھیا جبرائیل تے ماں جی نے فوراً سلام دا جواب دیتا ایمان انج دا ہونا چاہیے اللہ اکبر فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون ایمان انج دا لیاؤ غیب تے ایمان ویکھیا ہے ہی کوئی نہیں نبی پاک نے کہہ چھڈیا ماں جی نے مان لیا فرشتوں کا صحابہ سے پیار اور صحیح بخاری اندر لکھے آئے آقا فرماتے نے عائشہ تیرے میرے نکاح ہو جان تو پہلا حضرت جبرائیل علیہ السلام ریشمی رومال دے اندر تیری تصویر لے کر کے آئے کئی مرتبہ آئے میرے کو کہنے لگے اللہ دے نبی جی اے تصویر جڑی عورت دی ہے اللہ تعالیٰ نے نو دنیا تے بھی تہاڈی بیوی بنایا ہے تے آخرت وچ بھی تہاڈی زوجہ بنایا ہے دنیا تے بھی تہاڈی بیوی آخرت اندر بھی تہاڈی بیوی ہے میں صدقے قربان جاواں حضرات محترم کی پتہ لگیا نبی پاک واسطے امی عائشہ دا انتخاب خود اللہ نے کیتا ہے تے رشتے دی پشین گوئی دین واسطے نوریاں دا سردار آیا ہے آقا فرماندے جدوں رومال کھولیا گیا تصویر ویکھی عائشہ مینوں تیری تصویر نظر آئی تے میں آکھیا جے میرے رب دا فیصلہ ہے ایک دن ہو کے رہے گا اے مرتبہ ماں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا فرشتوں کا صحابہ سے پیار میں اگے گل کر رہا ہاں ساریاں بیویاں نبی پاک دی عظمت نشان والیاں ساریاں بلند و بالا مگر ماں امی عائشہ رضی اللہ تعالی عنہا دی ایک ایسی عظمت تانوں دساں جڑی نبی پاک دیاں باقی بیویاں دے حصے دے اندر نہیں آئی مگر ایندا اے بانی نہیں کہ اللہ اکبر امی عائشہ دی عظمت زیادہ تے باقیاں دی عظمت کوئی نہیں گل ذہن اندر رکھیا جے حضرات محترم وکھرے وکھرے اوصاف ایسی صفت بیان کرا جڑی باقیاں بیویاں دے حصے چ نہیں آئی اللہ اکبر میرے پیغمبر دی زوجہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی او نصیباں والی بیوی ہے جدے بستر تے بھی جبرائیل قرآن لے کے آندا بستر تے بھی قرآن لے کے آندا سی نوریاں دا سردار فرشتوں کا صحابہ سے قربان جائیے ماں جی امی عائشہ دے بستر تے نوریاں دا سردار قرآن دیاں آیتاں لے کے آندا اوے کوڑیا تو گلاں کرنا ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے ویکھ فرشتیاں دا پیار بستر تے قرآن لے کے آ رہے ہے حجرہ عائشہ صدیقہ قرآن لے کے آ رہے ہے کیڑا حجرہ ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اللہ اکبر جنہوں میرے پیغمبر جنت دا ٹکڑا قرار دیتا جنت دا حصہ قرار دیتا امی عائشہ رضی اللہ تعالی عنہا اس حجرے دے اندر فرشتیاں دے سلام آ رہے نے فرشتے قرآن دیاں آیتاں لے کے آ رہے نے قربان جاواں توجہ کرے اجے غور کرے اجے پھر مننا پے گا تتنزل علیہم الملائکہ
الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا فرشتے آندے نبی پاک دے صحابہ کول بشارتاں لے کے آندے نے مبارکاں لے کے آندے نے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا کونین دے کونین دے والی دا گھر بار بڑا سونا کڑیاں حیرت نال کہندیاں نے انصار مدینہ دیاں نے عائشہ تیرے سردار بڑا سونا عائشہ تیرے سردار بڑا سونا تے بڑا بڑا جملہ پڑھن لگا وا یہ جملہ سٹیٹس بنا لو اور پہنچاؤ دنیا والوں دے سامنے پیغام ارشایو تو مولا نے اے دتیاں آواز نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ مناظر اسلام قاطع شرک و بدعت ساڑی جماعت دے نام ور عالم دین محترم عبداللہ نثار صاحب حفظ اللہ تشریف لے آنے توجہ فرماؤ ادھی کہ میری تقریر ہو گئی ہے توجہ ہے نا توجہ ہے وے اللہ اکبر فرشتوں کا صحابہ سے پیار تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا فرشتے صحابہ نے محبت کر دینے پیار کر دینے تیسری حدیث مبارکہ تے غور کرے اجے غالباً صحیح بخاری اندر روایت ہے انج نبی پاک علیہ السلام نے نماز پڑھاندے پہنے صحابہ کرام نو نماز پڑھدیاں اللہ دے نبی رکوع دے اندر چلے گئے میرے پیغمبر نے رکوع تو سارو اٹھایا تے میرے نبی دا صحابی ایک پیچھے کھڑا ہے او دی زبان تے اللہ تعالی دی حمد و ثنا دے جملے جاری ہوئے کہندا ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی اللہ تعالی دیاں تعریفاں رب دی حمد و ثنا بیان کیتی نبی پاک علیہ السلام نے نماز تو فارغ ہوئے آقا فرماندے نے کون ہے میرا یار جن نے کلمات ادا کیتے نے نماز اندر صحابی کہنے لگا اللہ دے نبی جی اے رب دی رحمت نال میری زبان وچ جملے نکلے تے آقا فرماندے نے یار تو جاندا نہیں تو کنے پیارے جملے ادا کیتے نے میں ویکھیا اے 30 تو تے 40 تو تھلے تقریباً 39 فرشتے زمین تے اترے نے تے تیری زبان وچوں نکلن والے جملیاں نوں لے کے آسمان ول تیزی نال جاندے پے ہر فرشتہ چاہندا اے میں رب کول پہلے کلمات لے کے جاواں اللہ اکبر حضرات محترم کی پتہ لگیا صحابہ کائنات دے رب نو ایڈے پیارے نے کہ انہاں دی زبان وچوں رب دی حمد و ثنا دے جملے نکل جاون اللہ آسمان تو فرشتیاں دیاں درجناں نازل کر دیندا ہے
اللہ اکبر فرمایا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون بشارتاں لے کے آندے نے فرشتے حضرات محترم اس حدیث مبارکہ تو کی سمجھ آندی تسی جان دیو نا میرا رب عالم الغیب اللہ تے سینے دے چھپیاں راتاں نو جاندا ہے مگر اللہ اکبر اس حدیث دے اندر فرشتے صحابی دی زبان وچ جملے نکلے آسمان تو فرشتے اترے لے کے آسمان وال جاندے پینے کی اللہ دسنا چاہندے نے مینوں نبی پاک دے صحابہ ایڈے پیارے نے تے میں فرشتیاں نو حکم دیتا ہے انہاں نال مینوں وی پیارے تسی وی پیار کریا کرو تسی وی محبت کریا کرو اور الحمدللہ اللہ دی توفیق و رحمت دے نال میں بڑے فخر نال اور بڑی محبت نال پورے مان نال گل کہنا چاہنا اسی او لوگ ہاں جنہاں صحابہ نال سچی محبت کیتی ہے اسی او لوگ ہاں میری جماعت میرا مسلک اے فخر نال کہہ سکدا ہے اسی کھڑے صحابہ دی محبت اندر دعوے بڑیاں کیتے نے صحابہ دے پیار اندر انہاں حدیثاں تے عمل بھابیاں ہی کیتا ہے جاؤ دنیا دی کسے مسجد دے اندر رکوع تو بعد جملے پڑھدا ہویا بچہ بھی نظر آئے گا تے پکا بھابی نظر آئے گا اہل حدیث نظر آئے گا اللہ دی توفیق نال تے میرے سید سبتین شاہ نقوی حافظ اللہ فرمایا کردے نے آج بھی 39 فرشتے اتردے نے مگر بھابیاں دی مسیح آج بھی اتر دینے فرشتے بشارتاں لے کے آندے نے صحابی رسول نال فرشتیاں دی محبت ایک دو حدیثاں اور سنا کے اپنی گل نو اختتام لے کے جاواں گا توجہ کرے اجے غور کرے اجے نبی پاک علیہ السلام دے صحابہ نے بیعت نال فرشتیاں دا پیار مسند احمد دی ایک روایت سناواں ایمان تازہ ہو جائے گا دیگر بھی حدیث دی کتاب دے اندر روایت موجود ہے حسن درجے دی روایت ہے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے شہزادے دنال حسنین کریم دنال رضوان اللہ علیہ مجمعین دنال انہاں دی عظمت قرآن بیان کردا ہے ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ہتے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت و یطہرکم تطہیرا انہاں شہزادیاں دی تانوں گل سناواں نبی پاک علیہ الصلوۃ والسلام شہزادیاں نال کھیل رہے نے جویں جناب باپ دادا اپنے بچیاں نال کھیلدا ہے بچے اپنے بڑے نال کھیلدے نے تے اللہ دے نبی فرماندے نے شہزادیو اج مینوں کشتی کر کے وکھاؤ اج مینوں کھول کر کے وکھاؤ اللہ اکبر ہن شہزادے آپس دے کشتی کرن لگ گئے نے اے لڑائی نہیں ہو رہی محبت دا کھیل کھیلیا جا رہا ہے اے جنگ نہیں کیتی جا رہی اللہ اکبر کھول ہوندا پیا شہزادے آندا اور کیسا سونا مندر پیارا مندر بنے ہوئے ہیں اللہ اکبر اللہ دے نبی موجود نے اور جناب نبی پاک دے نواسے کشتی کردے پے نے اللہ دے نبی بار بار فرماندے نے خذ یا حسن حسن حسین نو ایتھوں پکڑ لے رضی اللہ تعالی عنہما جویں جناب پہلوان اکھاڑے دے اندر اپنے شاگرداں نو کہندا ہے اے دے بازو تو پکڑ لے اے دی لت تو پکڑ لے اے دی کمر تو پکڑ لے تو اینو معاف دے دیویں گا کہ اللہ دے نبی بار بار فرماندے نے خذ یا حسن حسن حسین نو ایتھوں پکڑ لے توجہ کریا جے غور کریا جے اللہ دی رحمت نال ساڈا سینہ بڑا خوش آتا ہے اسی ڈنڈی مارن والے لوگ نہیں ایک دا ذکر کریے دوسرے دے نال دعوت رکھیے اسی دوناں دے دیوانے اہل بیت نال بھی پیار ہے حضور دے صحابہ نال بھی پیار ہے میں اکثر کیا کرنا نبی پاک دے صحابہ ساڈی اکھ دے تارے نے اہل بیت سانو جان تو بھی پیارے نے سانو دوناں نال پیار تے محبت ہے اللہ اکبر شہزادے کشتی کر رہے حضور جناب حسن نو مشورے دیندے رضی اللہ تعالی عنہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیٹھیاں تے آقا نو فرمان لگیاں سونےو میں کی ویکھ جناب حسن دی سائٹ لیندے پئے ہو تے آندا تہاڈا انج لگدا ہے تسی حسن نو جتانا چاہندے ہو تے اللہ دے نبی فرماندے نے عائشہ ایسی گل نہیں جو میں ویکھدا پیا واں تو نہیں ویکھدی پئی اللہ دے نبی کی ماجرا ہے فرمایا میں بیٹھا کہنا خود یا حسن حسین نو ایتھوں پکڑ لے سامنے بیٹھا جبرائیل کہندا خود یا حسین
خذ یا حسین، حسین تو حسن نو ایتھوں پکڑ لے رضی اللہ تعالی عنہ۔ کیسا پیارا کوڑ ہو رہا ہے، کیسی پیاری کشتی تے کھیل ہو رہا ہے۔ نبیاں دا سردار بھی موجود ہے، فرشتیاں دا سردار بھی موجود ہے، مومنین دی امی بھی موجود ہے۔ کیسا پیارا جنتی سردار کشتی کر دے پہنے۔ ہن کوئی بندہ اٹھ کے آکھے لو جی پتہ لگے حضرت حسین رضی اللہ تعالی شان دائے کیویں جی؟ اگے حضرت حسین نو مشورے فرشتیاں دا سردار دیندا پیا ہے۔ اوے چلیا تو توجہ ہی نہیں کیتی، اے تے فرشتیاں دا سردار مشورے دیندا ہی، او تے نبیاں دا سردار مشورے دیندا ہی، دونوں عظمت والے، دونوں مقام و مرتبے والے۔ اللہ اکبر کی پتہ لگیا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا۔ فرشتیاں صحابہ نال محبت کنج کر دینے، صحابہ کشتی کر رہے نے تے فرشتے آ کے جناب حضرات محترم کول ویکھدے پے نے۔ اس جوڑی دا کول کیڑی جوڑی؟ اوے جوڑ نہیں میرے نبی دے حسنین دا، جوڑ نہیں میرے نبی دے حسنین دا، سبب نے قلب دے قرار چین دا، جوڑ نہیں۔ اور سویرے اٹھ کے کوئی اے نہ آکھے نا بابی راتی آئے سن صحابہ کردے سن، حسنین دی گل ہی کوئی نہیں کیتی۔ پہلی گل اے ذہن وچ رکھ، پہلی گل اے ذہن وچ رکھ، صحابہ دی ساڈے دل وچ محبت تاں ہے کہ وہ صحابی نے، اہل بیت دی محبت ساڈے دل وچ تاں ہے کہ وہ بھی صحابی نے، وہ بھی ایمان لے آئے نے سونے نبی تے۔ دوسری گل اے وے ساڈے ایمان دا حصہ صاحب اہل بیت دی محبت، جوڑ نہیں میرے نبی دے حسنین دا، سبب نے قلب دے قرار چین دا، جوڑ نہیں میرے نبی دے حسنین دا۔ کون حسنین؟ ماں فاطمہ تے بابا مرتضی، نانی خدیجہ تے نانا مصطفی، نانی خدیجہ تے نانا مصطفی، دسے آج دسے آ نبی طریقہ رہن سہن دا، دسے آ نبی طریقہ رہن سہن دا، سبب نے قلب دے قرار چین دا، جوڑ نہیں میرے نبی دے حسنین دا۔ ایک حدیث اور سنو، ایک صحابی دا واقعہ سنو تے گل ختم کر دئیے۔ فرشتوں کا صحابہ سے پیار، اللہ دی رحمت نال درجنوں واقعات نے میرے ذہن اندر مطالعے اندر، میں اتفاق کرنا میرے بزرگ آگے نے، توجہ کرے آجے غور کرے آجے۔ نبی پاک علیہ السلام نے اعلان کروا چھڑیا، صحابہ تیاریاں کرونا، احد دے میدان مل چلیے، مشرکین مکہ نال لڑنا ہے، قتال کرنی ہے، قربان جاواں صحابہ اپنے کام کاج معاملات چھڑ کے نکلے۔ مسلمان بھائیو آج صحابہ تے جرا کرنا، صحابہ تے تبرنا کرنا بڑا سوکھا لوگاں نو لگدا پیا ہے۔ کاش تسی صحابہ دی سیرت نو پڑھیا ہوندا، صحابہ دے کردار نو ویکھیا ہوندا۔ تسی بڑیاں دنیا دیاں کہانیاں پڑھیاں، تسی جناب جھوٹیاں تاریخاں پڑھیاں نے، تے تانوں کی پتہ صحابہ دیاں زندگیاں کنج گزریاں نے۔ اسی تے جناب ایک چھوٹا جا ٹھڈا لگ جائے تے ہفتہ نماز پڑھن واسطے نہیں آندے۔ میرے پیغمبر نے اعلان کرا چھڈیا صبح جانا ہے میدان احد دے اندر، تے صحابہ تیاریاں کر کے نکلے میدان احد دے وال۔ میرے نبی دے کہ یار حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ نویں شادی ہوئی ہے، دلہن گھر دے اندر لے کے آئے، رات اپنی اہلیت دے نال گزاری ہے۔ اللہ اکبر، نویں شادی ہوئے بندے دے دل وچ بڑے ارمان ہوندے نے، میں اپنی بیوی نال سونی زندگی گزاراں گا، لمبی زندگی گزاراں گا، اللہ بچے دے گا رحمت ہون گیاں، مگر ادھر اللہ دے نبی دا ڈر آ گیا، وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ تے اللہ فرماتے ہیں قل ان کان آباؤکم وابناؤکم، اللہ تعالیٰ تے بے شمار جگہ تے اس بھی چیز دا درس پہ دیندے نے کہ صحابہ اس گل نو چنگی طرح جان دے۔ صحابی رسول نے تیاری کر لئیے، اللہ اکبر تے جناب زیرہ پہن لئی،
انہاں تلوار پکڑ لئی، انہاں نے جناب ڈھال لے لی تے تیاری کر کے نکلے تے سامنے دروازے تے بیوی کھڑی ہوئی ہے، دلہن نہیں نویلی کھڑی ہوئی ہے تے کہن لگا میری زوجہ مینوں پتہ ہے تیرے میرے تے بڑے حق نے، مینوں پتہ ہے مینوں تینوں میریاں بڑیاں ضرورتاں نے، مگر گل سن لے سچی گل ہے مینوں بھی تیرے نال بڑا پیار ہے، مینوں بھی تیرے نال بڑیاں محبتاں نے، میرے دل وچ بھی بڑے چاہ تے ارمان نے، مگر ساریاں چیزاں بعد اندر پہلے اللہ دا رسول ہے، سارے رشتے بعد اندر پہلے اللہ دا نبی ہے، قربان جاواں میں صحابہ دی سیرت تو، صدقے جاواں میں صحابہ دیاں وفاداریاں تو، اوے گھوڑیا تو اٹھنا تے صحابہ تے جرا کرنا، نبی پاک دے یاراں تے تبرہ بولنا تینوں حیا نہیں آندا، او جنہ بچے دین واسطے قربان کر چھڈے، جنہ ماپے اللہ دے رسول واسطے قربان کر چھڈے، جنہ دولتاں رب دے رستے چ لٹا چھڈیاں، جنہ جسم دے ٹکڑے رب دی رضا واسطے کرا چھڈے، تو انہاں تے بکواس کرنا ہے، تو انہاں دے بارے مندا بولنا ہے، حیا کر میرے پیغمبر دے صحابہ دا، صحابہ دا حیا تے آسمان دے فرشتے بھی کردے سن، کہندا ہے میری زوجہ مینوں پتہ ہے تینوں میریاں بڑیاں ضرورتاں، مگر اللہ دے نبی دا آرڈر آ گیا ہے تے رب دے نبی دا آرڈر مان کے میں جان لگا وا، اللہ اکبر مینوں کسی اور چیز دی پرواہ نہیں، تے بیوی بھی کرما والی میری ماں کہن ساڈیاں بیبیاں تے خاندان دیاں داڑیاں مناندیاں پیاں نے، ساڈیاں بیبیاں تے خاندان نوں نماز پڑھن تک دی اجازت نہیں پیاں دے دیاں، ساڈیاں بیبیاں تے دین تو دور تے باغی پیاں بناندیاں نے، کیسیاں عظیم عورتاں میرے پیغمبر دیاں صحابیات، کہن لگی میرے سر دے تاج کیویں دی گل کر دیو، تانوں روکن واسطے نہیں کھڑی ہوئی، اللہ دے نبی دا حکم مننا تواڈے تے وی فرض ہے میرے تے وی فرض ہے، کیا رب دے دین دے سپاہیا رب دے رستے دے اندر یہ غازی بن کے لوٹے گا تے میں تیرے انتظار اندر آ، جے تو شہید ہویا تے جنت دے دروازے تے رب ملاقاتاں کرائے گا، کیا رب دے شیرا رب دے رستے اندر نکلیا رب دا شیر، لڑدا لڑدا میدان احد اندر کافراں دے ٹکڑے کردا او کردا میدان احد اندر اللہ دے رستے دے اندر شہید ہو گیا حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ، تے جنگ احد دے اندر میرے پیغمبر دے چچا بھی شہید ہو گئے، میرے پیغمبر دے دیگر صحابہ شہید ہو گئے، حضرات محترم ایک ایک میت نو کٹھیاں جناب چوک کے لے آندا گیا، تے حضرت حنظلہ رضی اللہ تعالی دی میت نو اٹھاندے نے نا، آپ دے جسم دے وچوں آپ دے بالاں دے وچوں پانی دے قطرات گردے پے نے، تازہ پانی زمین تے گردا ہے، صحابہ کہندے اللہ دے نبی جی عجیب کیفیت ہے، حنظلہ تے شہید ہویا میدان احد اندر، انج لگدا ہے جویں اونوں غسل دتا پیا ہے، تحقیق کیتی پتہ لگیا تے بیوی کہندی سونیو میرا خاوند ایڈا تہاڈا تابعدار تے ایڈا فرمانبردار ہے، تہاڈا حکم اون دے کنے چ پہ گیا، تہاڈی منادی اون دے کنے چ پہ گئی، او تے غسل فرض سی، اونے غسل کرنا ہی گوارا نہیں کیتا، اونوں غسل شاید یاد ہی نہیں رہیا، نکلیا رب دے رستے اندر تے لڑدا لڑدا شہید ہو گیا، تے میرے پیغمبر فرماندے نے صحابہ تعجب نہ کرو، حنظلہ دی ادا کائنات دے رب نو ایڈی چنگی لگی ہے، اللہ تعالی دے فرشتیاں نے آ کے حنظلہ نو آپ غسل کرایا ہے، فرشتے آگے زمین تے فرشتے اج تو بعد میرے حنظلہ نو حنظلہ نہیں کہنا، غسیل الملائکہ کہنا ہے، جنہوں فرشتے غسل دے وڑ تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا، فرشتوں کا صحابہ سے پیار، کیسی محبت کیسی عقیدت، اللہ اکبر، حضرات محترم توجہ کریو، گل مقامہ نہ لفظاں جہاد محبت کی آواز گونجی، کہا حنظلہ نے یہ دلہن سے اپنی اگر ہو اجازت تو جام شہادت، فلسفہ شہادت کانفرنس تے آن والے ہو صحابہ دی تمنا ویکھیا جے، اگر ہو اجازت تو جام شہادت لبوں سے لگانے کو دل چاہتا ہے، وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے، وہیں گھر بنانے کو دل چاہتا ہے، ستاروں سے یہ چاند کہتا
عالم تمہیں کیا بتاؤں وہ ٹکڑوں کا عالم اشارے میں آقا کہ اتنا مزہ ہے کہ پھر ٹوٹ جانے کو دل چاہتا ہے تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔ ایک بچی نے بار بار ریکویسٹ کی تھی تو وہ تے 1 منٹ دا پڑھ دے شیخ 1 منٹ۔ حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اتے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا، ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تکے آئے، حبشہ دا ایک لال تکے آئے، کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے، کلمہ چھڑ دے بلال نو کہن کافر، پتھر مار دے تلیاں چکل لا کے، کلمہ نہیں چھڑنا اے بلال کیا، تسی ویکھ لو اپنا دل لا کے، رب نے رنگ بلال دا بند چھڑیا، ہر سونے مکھڑے تے دل لا کے، کالے رنگ وچ جمال تکے آئے، حبشہ دا ایک لال تکے آئے، جس نے سونا بلال تکے آئے، آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا، ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر